الكريم السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين اللهم إني أسألك بحق معصومة فزة صلوات الله عليها آسم في أزائل الحسين عليه السلام اللهم صل على يا علي بن موسى الرضا عليه الصلاة والسلام اللهم صل على سيدة عالیہ بنت علی بن ابی طالب علیہ الصلاة والسلام. دعا ہے مالک کائنات بانیان دی پرخلوص صفِ ماتم بچھائی سکی حسین بادشاہ اپنے بارگاہ قبول و منظور فرما. تمام ازادران مظلوم کربلا دا صفِ ماتم تے ٹر آیا مالک قبول فرما. ذاکرین نظام دا خطاب میں حکیمی قدا گلیٹ گری صادق آل محمد اپنی بارگاہ قبول و منظور فرما. مالک کائنات محفوظ اصغر صاحب نو مالک کائنات مولا رضا بادشاہ دے خزانے چو رزق کثیر عطا فرما. اس مالک کائنات نے فرمایا کہ کی منگنا چاہنا ہے ہو سکیا مولا دعا مانگو ملو جنت مل جائے. سرکار صادق آل محمد فرمایا جنت تینوں مل چکی ہے تو دعا مانگ تیری جنت قائم رہی رہے. ہو سکیا مالک جنت ملی کہ میں سرکار صادق آل محمد فرمایا کہ ساڑی محبت دنا جنت ہے تو دعا مانگ کہ تیرا خاتمہ بالخیر ہو. دو محرم نو مریم کربلا دا محمل کربلا وچ آ کے رکے. میرے مالک کی سواری رکی نا 9 گھوڑے تبدیل کیتے پتر رسول دے بس حاضری. جدو 9 گھوڑا تبدیل کیتے نا میرے مالک نے دے گھوڑا نہیں ٹریا. میرے مالک دی آواز آندی ہے عباس اے مٹی چاہ کے میرے ہاتھوں تے رکھ. بیگاں لے وہ مٹی میرے مالک دے ہاتھوں تے ہی ہے. میرے مالک دی آواز آندی ہے عباس خیمے لا میرے اکبر دی جاگیر آ گئی ہے. خیمے لگ گئے. میرے مالک دی آواز آندی ہے عباس کے نہر الکما دے نال 3 میل دے فاصلے تے بنو اسد دا قبیلہ رہندے جا انہوں نے بلا کے لیا میں 9 میل مربع زمین خرید کر کے اکبر دے نام بہ کرنی ہے. سرکار عباس گھوڑے تے سوار ہوئے میرے مالک بنو اسد دے قبیلے دی بستی چاہے جویں جو بنو اسد دے لوگاں نے سرکار وفانو آندے ہیں ڈٹھے نہ مالک دے چہرے تے نظر پئیے ایک بے دے پاسے دیکھ کے آندے نے اللہ جانے کسے اجڑے ہوئے شہر دا شہنشاہ ہے ایڈا خوبصورت ہے جڑا ساڈے شہر ساڈی بستی چاہ گئے. ایک بے دے پاسے دیکھ کے آندے جلدی گھراں تو باہر آؤ کو ایڈا سونا آ گیا جڑا کدی نہیں ڈٹھا. میں بنو اسد دے لوگ باہر آئے رش اتنا ود ہے بیکان لے جو سرکار عباس دے گھوڑے نو ٹرن دی جگہ نہیں لبدی پئی. جویں جو بنو اسد دے لوگ باہر آئے ایک بے دے پاسے دیکھ کے اندر ایڈا سونا ایک چٹی داڑھی والا بزرگ دیکھ کے اندر آہستہ بولو جڑی اندے کول خوشبو پئی آندی ہے نا مینوں اللہ دے نبی کول آندی ہے. میں بسم اللہ کراں. ایویں لوگاں نے پوچھا ہے میرے مالک دی آواز آندی ہے جڑی نہر الکما دے نال 9 میل مربع زمین ہے اون دے مالک کون نے. اس وقت دیکھ کے اندر ساڈے سردار نے او سامنے حویلی انہاں دی 3 بھرا ہیں. میرے مالک دی آواز آندی ہے جلدی کرو انہاں نو بلاؤ اسا زمین خرید کرنی ہے. بڑا امیر ہے جڑا انہاں دناں وچ بھی ہے نہیں کردا جدوں آکھے نا زمین خرید کرنی ہے. بنو اسد دے تراوے لوگ ٹرتے قریب ہیں لوگاں دا رش ہے. ہر کوئی مولا کائنات دے چہرے دی زیارت پہ کر دے. ایک بے دے پاسے دیکھ کے آندے نے ایڈا سونا جی میں 14ویں دا چاند ہوندا ہے. جنگل وچ اللہ جانے کیڑی مجبوری گھنائی ہے. ایویں جو بنو اسد دے لوگ قریب آئے نا تے میرے مالک دے قریب آ کے پوچھتے ہیں شہنشاہ اے تے دسا ساکو بلایا کیوں ہے. میرے مالک دی آواز آندی ہے اے دسو جڑی نہر الکما دے نال 9 میل مربع زمین ہے اوندا مالک کون
اساں مالک ہاں میرے مالک دی آواز آتی ہے زمین اساں خرید کرنی ہے جدو آنکھیں نا زمین خرید کرنی ہے زمین خریدن دا نام آیا ہے اس وقت دیکھ کے اندر اے دساؤ زمین تساں خریدنی ہے اس وقت میرے مالک دی آواز آتی ہے میں نہیں خریدنی میرے سردار خریدنی ہے جس وقت سردار دا نام ہے ایک میرے پاس دیکھ کے اندر جدا نوکر ایڈا سونا ہے اللہ جانے وہ شہنشاہ کے در سونا میں بسم اللہ کرا جدا نوکر ایڈا سونا ہے اللہ جانے وہ شہنشاہ کے در سونا اسی سرکار عباس بنو اسد دے لوگوں میں لے کے چھپین باہر خیمہ سرکار وفاد آہا میں سرکار علی اکبر علیہ السلام چاچے کی جگہ کے جی میں جو چاچے نو آنگے لکھے نا مولا اکبر نے جنہیں کربلا دے اونچیاں ٹیبیاں نے گھوڑے لاندے چڑھ دے لکھے نا میرے مولا اکبر کی آواز آئی ہے بابا جلدی آ بنو اسد دے لوگ آ گئے جو آنکھیں نا بنو اسد دے لوگ آ گئے سرکار کریم کربلا دے باہر آئے جی میں جو توحید کربلا خیمے تو باہر آئے نا ادو بنو اسد دے لوگ قریب آئے سرکار وفا گھوڑے تو لتھے نا جی میں جو گھوڑے تو لتھے نا میرے مالک کی جو بنو اسد دے لوگوں کو پوچھے کہ دسو اس زمین دی قیمت کتنی ہے جدو قیمت دا نام ہے نا بنو اسد دے لوگ لے کے اندر مالک ساڑھے کو آباد زمین موجود ہے اے غیر آباد زمین ہے ان کو تسی کیا کرے سو اس وقت میرے مالک دی آواز آندی ہے میں نو اے زمین چاہیے بنو اسد دے لوگ لے کے اندر مالک کے زمین کہہ جا تو اونچی ہے کہہ جا تو جگی ہے میرے مالک دی آواز آندی ہے میرے پاس ویکھو میں نو اونچی دی بھی لوڑ ہے میں نو جگی دی بھی لوڑ ہے بس بہن پہ کرنا جدو آنکھیں نا میں نو اونچی دی لوڑ ہے میں نو جگی دی لوڑ ہے ای میں دیکھ کے اندر مالک کے زمین تو 100 لکھ نبی ہاتھ ملیندے ٹر گئے نا اس وقت میرے مالک دی آواز آئی ہے جڑے نبی ہوندے رہے نا انہاں وچ حسین کوئی نہ میں بسم اللہ کرا میرے مالک دی آواز آتی زمین دی قیمت دسو قیمت دا نام ہے بنو اسد دے لوگ دیکھ کے میں مالک کے ڈراکلا جنگل ہے تو اکلا نہیں تیرے نال بہنا موجود ہے نا مالک ساڈے کول آباد زمین موجود ہے میرے مالک دی آواز آتی تسی اے دسو اگر یہ زمین آباد ہوندی تے اے دی قیمت کتنی آئی ایویں بنو اسد دے لوگ دیکھ کے میں مالک واتے دی قیمت 20,000 دینار آئی میرے مالک دی آواز آتی اگر اس زمین تے باغ لگا ہوندا تے باغ پھلدا پیا ہوئے واتے دی کتنی قیمت ہے اس وقت بنو اسد دے لوگ آدھے مالک 30,000 دا نام ہے میرے مالک دی آواز آدھی ہے میں 60,000 دے سام جس وقت 60,000 دا نام ہے نا اس وقت بنو اسد دے لوگ ایک بید پاس دیکھ کے انہیں یار سامنے ویکھو جڑا 32 سال آندہ ہے او دے چہرے دے تھکاوٹ پہ نظر ہوندی ہے جڑا 18 سال آندہ ہے او دے چہرے دے تھکاوٹ نظر پہ ہوندی ہے ایک چٹی داڑھی والا بزرگ دیکھ کے اندر جلدی کرو زمین فروخت کر دیو جندے جوان ایڈے تھکے نا اللہ جانے اندیاں پردے دار کتنیاں تھکیاں ہیں اس کا میں بسم اللہ کرا میرے مالک 60,000 دا نام ہے دیوانہ صاحب بس بینڈ پہ کرنا جدو 60,000 دا نام ہے نا میرے مالک بنو اسد دے لوگوں نے اپنے خیمے وچ گھرنا ہے ایویں میرے مالک دی آواز آندی اکبر جلدی کر 30,000 دینار دی تھیلی چاہ کے لے آ دیوانہ صاحب تواڈے تو علاوہ کیڑا بندہ ہو سی جڑا اس جملے تے میرے واسطے دعا کر سی جدو آنکھیں نا 30,000 دینار دی تھیلی چاہ کے لے آ مولا اکبر نے شبیہ محمد نے 30,000 دینار دی تھیلی دین لگے جی میں جو جھکے نا تے ہوا دا جھونکا ہے مولا اکبر دے چہرے تو نقاب ہٹ گئے بنو اسد دے لوگ مولا دے قدمہ دے جھڑ کے آندے مالک سانو درہم و دینار دی لوڑ نہیں ہر روز پتر دے چہرے دی زیارت کرامیں میں بسم اللہ کرام یہ قیمت ہے میرے مالک نے جی میں جو 30,000 دیتے نا اتنے تک دیوانہ صاحب تو نکے نکے بچے قریب آئے ایویں ایک تھیلی ہاتھ نپی ہوئی ہے ایویں کریم کربلا دے قدمہ دے ہاتھ رکھ کے اندے ماما ساڑی اممہ پیان دے 30,000 ساڑا حصہ باسا وعدہ کرنے اکبر دی جگیر تو 9 میل باہروں مجلس آئیں میں بسم اللہ کرا زمین خرید کی تھی بس مقامہ ایویں مالک کائنات آپ بھیڑ دے خیمے نو اصل کعبہ سمجھ کے بھیڑ دے خیمے دا طواف پہ کر دے تے رو رو کے آندے پیان تو اسلام دی ابدی حیاتیں تو دین دی نبازیں تو مشیت الہیہ دی وارثیں تو محافظ امامتیں تو محافظ دین میرے مالکیو کچھ پہ پڑھ دے ہاں یا اندرو رومن دی آواز آئیے میرے مالک اندر داخل میرے مالک دی آواز آنی ہے آلیہ اڈسا عباس تے جیوں دیاں رون دی کیوں ہیں میری سین دی آواز آنی ہے ویرن جڑے ویلے دی اس جنگل چاہیاں میں نماد وین نہیں رسمن دے دے ویرن امہ دی آواز آنی ہے کت کت روان
सच है मेरी सैन दी आवाज आंदी है वीर हुसैन मैनू फुरात दे पानी विचों अब्बास दे खून दी खुशबू आंदी है आवाज आंदी है भी सच है मेरे मौला मेरी सैन दी आवाज आंदी है वीर हुसैन मैनू करबला दी रेत तो असगर दे खून दी खुशबू आंदी है उस वक्त मेरे मालिक दी आवाज आंदी है ये भी सच है मेरी सैन दी आवाज आंदी है वीर हुसैन ना तूफान है ना आधारी है वीर